اللہ اکبر. تو بہت کچھ سن گئی دے ان دی فضیلت، ان برکتاں، عظمتاں. ہوں تھوڑا جہا سا یہ بھی سنتے ہیں کہ کچھ لوگ وہ بھی ہے جڑے اج ان بخشش و مغفرت والی رات بھی بخشش تو محروم رہتے ہیں. تسا سنے کہ اج دی رات رب تعالیٰ بنی قلب دے جسم دے جتنے وال بکریاں دے جسم تے اون تو زیادہ اج دی رات بخش دے دے. تسا ہونے سنے رب دی رحمت ابالا دے لیے ہے کہ گناہگار توبہ کرے میں توبہ قبول کرا، مغفرت طلب کرے میں کو بخش دیواں، ہے کوئی منگن والا آر میرے دادے میں کو بخش دیواں. لیکن ہی رات دے وچ اندازہ لو کچھ لوگ ایج ہے بھی ہیں جڑے اج دی رات بھی محروم رہ رہے ہیں، محروم رہ رہے ہیں. اور اگر انہاں دی بخشش کی رات دے نہیں تھی سکتی تو اندازہ لو کوئی کدے انہاں دی بخشش تھی سی. جی رات رب دی رحمت خود فرماوے آؤ میں تو بخش دیواں، وہ رات بھی اگر انہیں بخشش نہیں تھی سکتی تو بلکہ ہی رات ہو سی کہ انہاں دی بخشش تھی سی. وہ لوگ کہہ رہے ہیں فرمایا انہاں دے وچ ایک مشرک ہے جڑا اللہ دے نال بے کو شریک کرندے اون دی بخشش کوئی نہیں. جب تک مسلمان کوئی نہ تھی سی، توبہ نہ کرے سی، کلمہ نہ پڑھ سی، شرک کچھ چھڑے سی نہ، مسلمان تھی سی نہ، اون تک ان دی بخشش کوئی نہیں. ایویں فرمایا کہ شراب دا عادی جڑا شراب پیندے اگر وہ توبہ نہیں کریندا ایندے تے قائم رہندے تا اون دی بھی رات دے وچ بخشش کوئی نہیں. ایویں ہی فرمایا کہ زنا دا عادی جڑا زنا کرے دے اتنا غافل تھی چکے، اتنا رہ راہ تو ہٹ چکے کہ وہ زنا کرے دے تے او زنا کرن والے دی زانی دی این رات دے وچ بخشش کوئی نہیں، بخشش کوئی نہیں. ماں باپ دا نافرمان اون دی بھی این رات دے وچ بخشش کوئی نہیں. رشتے توڑن والا، رشتے توڑن والا اون دی بھی این رات بخشش کوئی نہیں. تصویر بناون والا جڑے ہاتھ دے نال تصویر بنے نے انہاں دی بھی بخشش کوئی نہیں. چغلی کرن والا، چغل خور اون دی بھی بخشش کوئی نہیں. نجومی اون دی بھی بخشش کوئی نہیں. جادو کرن والا اون دی بھی بخشش کوئی نہیں. تکبر دے نال کپڑا ٹکنا کنے تلے لٹکان والا اون دی بھی بخشش و مغفرت کوئی نہیں. بغیر عذر شرعی دے کہیں مسلمان دے نال دل دے وچ کینہ رکھے، دشمنی رکھے، اون دے بھی این رات دے وچ بخشش کوئی نہیں. تا ایک کل 11 قسم دے بندے ہیں کہ جنہیں دی این رات دے وچ جیڑی رات بخشش و مغفرت والی رات ہے